وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. صدق الله مولانا العظيم. اللہ عبدال جلال دی انگنت لا تعداد حمد و صلاة و بعد لکھتے کروڑا درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال امام الانبیاء خیر البلا سبس سحابت رتجا امام الحرمین سید السقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے. حضرات نبی دے صحابہ کرام نبی دے جانسار دن تے رات اللہ دے پاک پیغمبر دی رفاقت اور معیت دے اندر گزارن والے سارے دے سارے ہی صحابی اللہ نو بڑے پیارے اولئکہم الراشدون ہدایت والے اولئکہم الفائزون رب دا اعلان کے کامیاب ہو جان والے اللہ دا فیصلہ کہ اولئک حزب اللہ اللہ والے رضی اللہ عنہم ورضوا عنہ رب دی رضا حاصل کر کے ہمیشہ ہمیشہ لئی جنت دے سرٹیفکیٹ حاصل کرنے والے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرہ اللہ دی طرفوں بخشش دا اعلان سنن والے سارے دے سارے صحابہ بڑی شان والے بڑے مقام والے بڑے رتبے والے حضرات اتنا سارا صحابہ دے وچوں سب نالوں اونچی شان اور اونچی عظمت کدی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اج اسی انشاءاللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت دے متعلق چند باتاں سنیں گے اور انشاءاللہ اللہ کولو دعا کریں گے. اللہ سونے اسی صرف ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت نو منن والے نہیں بلکہ دعا کرنے اللہ انہاں دا خوبصورت کردار سانو اپنا کردار بنان دی توفیق عطا فرما. او خوبصورت اداما جو پائیاں گئیاں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی زندگی دی اندر انہاں اداما نو سانو اپنیاں اداما بنانے دی توفیق عطا فرما. حضرات سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی کیا عظمت ہے ابو بکر دی کیا شان ہے ابو بکر دی اسلام قبول اندر پہلا نمبر ابو بکر صدیق دا اول من اسلم ابو بکر نے صدیق دین اسلام دی اگر دعوت دی بات ہوئے پہلا نمبر ابو بکر صدیق دا فکان اول خطیب دعا اللہ و رسول قرآن مجید نو جمع کرن دی بات ہوئے پہلا نمبر ابو بکر صدیق دا ہوا اول من جمع بین اللوحین اور درجہ صحابی دیکھئے کہ پھر بھی پہلا نمبر ابو بکر صدیق دا باپ بھی صحابی والدہ بھی صحابی اولاد بھی. حضرات
دین دی خاطر تکلیفاں امت محمدی اچھو اگر بڑیاں. پہلا نمبر ابو بکر صدیق دا اتقتلون رجلا ان یقول ربی اللہ. اگر ایمان دے اعتبار نال ویکھیے پہلا نمبر ابو بکر صدیق دا صحیح بخاری 3371 نمبر فانی اومن بہذا انا وابو بکر امت محمدی اچھو. اگر علم دے اندر ویکھیے پہلا نمبر ابو بکر صدیق دا صحیح بخاری 466 نمبر کان ابو بکر اعلمنا امت محمدیہ وچوں صداقت اندر. پہلا نمبر ابو بکر صدیق دا صحیح بخاری 4660 نمبر فقلتم کذبتا وقال ابو بکر صدقتا. امت محمدیہ وچوں اگر سخاوت دے اندر دیکھیے پہلا نمبر ابو بکر صدیق دا صحیح بخاری 3675 نمبر جامع ترمذی دے اندر 3675 نمبر اب قید لهم اللہ ورسولا. اگر شجاعت اندر امت محمدیہ جو دیکھیے پہلا نمبر ابو بکر صدیق دا صحیح بخاری 3678 نمبر فجاء ابو بکر حتى دفعه عنه. اگر اطاعت اندر دیکھیے امت محمدیہ وچوں پہلا نمبر ابو بکر صدیق دا البدایہ والنہایہ دے الفاظ ولو لم يبق في القرآن غیر لانفذته. اگر زہد دی اندر دیکھیے پہلا نمبر ابو بکر صدیق دا المعجم الکبیر اندر 38 نمبر. اگر خلافت اندر دیکھیے پہلا نمبر ابو بکر صدیق دا صحیح بخاری 678 نمبر مرو ابا بکر فلیصلب الناس. حضرات و حاضرین نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دینا زندگی گزاری دن بھی گزرے راتا بھی گزری فجر بھی زہر بھی عصر بھی مغرب بھی عشاء بھی خوشی بھی غمی بھی دکھ درد دے ساتھی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اور انہ دی عظمت نو اللہ ذل جلال نے میرے بھائیو اپنے انداز دے نال بیان فرمایا سادیس نہیں اذهما في الغار دے الفاظ بول کر کے والذی جاء بالصدق وصدق به. کدے اے الفاظ بول کے لبتغاء وجه ربه الاعلى نبی اس انداز دے رہا اور خود جناب محمد الرسول اللہ اللہ دے نبی دی عظمت نو منن والے اور دین واسطے جان قربان کرن دی تڑپ رکھنے والے صحابہ دی عظمت نو منن والے اتنا مجمع ہے. اور اللہ دے نبی دا نام ہے تے درود دی آواز دے اتنا پیار نہیں جناب محمد جڑے ستے ستے نے انہاں دی بھی آواز ہے کہ انشاءاللہ اللہ رحمت دا میں پا دے گا جناب محمد ایویں تھوڑی جی کسر رہ گئی ہے سارے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ پیار قبول فرمائے. ذرا دیکھو اللہ دے پاک پیغمبر نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کی عظمت اور فضیلت میں سنداز بیان فرمایا سلسلہ سیہ 2718 نمبر. اللہ دے نبی نے فرمایا ما نفعنی مال قط ما نفعنی مال ابی بکر. جتنا فائدہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو تے مال دی وجہ تو ملیا اتنا کسے ہور دی وجہ تو دیکھن نہیں ملیا. دوجے مقام تے اللہ دے نبی نے فرمایا سلسلہ صحیح 3144 نمبر روایت یا اغفر اللہ لکا یا ابا بکر سلاسا. اللہ دے نبی نے تین مرتبہ دعاواں فرمایا ابو بکر اللہ تینو معافیاں عطا فرما دے. اور تیجا مقام صحیح مسلم دی اندر 1216 نمبر اللہ دے نبی نے عظمت بیان فرمائی سید ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تیرا پیار دیدار ولو کنت متخذا من امتی خلیلا لاتخذت ابا بکر خلیلا.
अगर मैं अपनी उम्मत दे विचो खलील बनांदा अबू बकर सिद्दीक नु बनांदा अल्लाह दे पाक पैगंबर ने सुनन इब्ने माजा 133 नंबर रिवायत फरमाया अबू बकर फिल जन्ना और सही बुखारी के अंदर 3693 नंबर रिवायत इफ्ता लहू सिर्फ जन्नत दिया प्रशांत नहीं दिखिया हजरात वेखना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला की अज़मत अल्लाह के पाक पैगंबर ने बयान फरमाई सही बुखारी 1897 नंबर एते नसीब नसीब दी बात है किसी नु जन्नत दा दाखला मिलेगा कोई किसे दरवाजे तड़ी गुजर के आएगा कोई किसे दरवाजे तड़ी गुजर के आएगा लेकिन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला पहुंचणगे अल्लाह जन्नत दे 8 दरवाजे मेरे सिद्दीक वास्ते खोल देणगे सही बुखारी दी रिवायत अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल पुछदे ने अल्लाह दे नबी जी क्या ऐसा भी कोई खुश नसीब है वो आएगा जन्नत दे 8 दरवाजे दे वास्ते खोल दिते जाणगे मेरे नबी फरमांदे ने नाम वारजू अंत को न मिलो अब सुन नबी का वो 4652 नंबर रिवायत अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने यारे खाल अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला की अजमत बयान फरमाई इन्ना लफ्ज के अंदर बयान फरमाई अमा इन्नका या अबा बकर अव्वल मन यदखुलुल जन्नत मिन उम्मती मेरी उम्मत चो सब तो पहला अगर जन्नत विच को जाएगा अबू बकर सिद्दीक जाएगा और जहन्नम तो आजादियां दा ऐलान फरमा दिता है हजरात अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी अज़मत दा तकाज़ा है वे कि मैं दिल दी अंदर एहतराम बाकी रखा अज़मत नु पहचाना और रब को दुआ करा अल्लाह मेनू भी हो आदामा अपना की तौफीक अता फरमा जिस अंदाज दे नाल वफामा कीतियां अल्लाह तेरे नबी ने नाल कीतियां अबू बकर सिद्दीक ने कीतियां वो आदामा वो वफामा वो अंदाज वो किरदार मेरी जिंदगी के अंदर आ जाए कि साडा नाम भी उन्हें कामयाब लोगों के अंदर शामिल हो जाए आइए देखिए सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दा खूबसूरत किरदार मैं और तुसा अहबाब के वास्ते कितने प्यारे प्यारे सबक पैगामात और खुलूस रखते हैं चंद एक दा तज़किरा इस नियत और इस दुआ के नाल अल्लाह मेनू भी अपनाने की तौफीक अता फरमाए आप अहबाब नु भी ए तड़प और सआदत नसीब फरमाए हजरात सीरत सिद्दीक रजी अल्लाह तआला दा पहला पैगाम मैं और तुसा अहबाब के नाम मेरे वीर तौहीद खुदा बंदी दा पैगाम के दिल दिन तेरे पास पक्की हो जाए खालिक ते अल्लाह मालिक ते अल्लाह राज़िक ते अल्लाह बिगड़ी पढ़ावे ते अल्लाह खुशियां गमियां दी मालिक जात है अल्लाह की जात है अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस दुनिया तो रुखसत हो गए हजरात की दम अंदर होएगा मैं लफ्जों के अंदर इस मंदिर को नहीं बोल सकता कर के अंदर किसी की चार पाई मैयत पई है हाल के दा हुंदा है औलादा किवे रोया कर दिया ने जवान बेटे दा लाचा कर के अंदर मापिया की हालत नु लफ्जों के अंदर किवे बोलिया जा सकदा है लेकिन जदों जुदा दीतियां अल्लाह के पाक पैगंबर ने दीतियां ओ नबी की दे वास्ते औलादा कुर्बान सहाबा کرام ने कीतियां वतन ते कुर्बान नबी दे यारा ने कीते हर अंदाज वफावा मेरे नबी दे जान सारा ने कीतियां हालात किस तरह दे होणगे सैयद उमर फारूक रजी अल्लाह तआला फरमांदे ने वल्लाही मा मात रसूल
اللہ لگ نبی فوت نہیں ہوئے جڑا آنکھے کا نبی فوت ہو گیا عمر دی تلوار دا فیصلہ کر دے گی عمر دی تلوار دا فیصلہ کر دے گی حالات اس طرح میرے ویر اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے گوڑی تلامہ پہنچیاں گوڑی دے سوار ہو کے آئے اترا گوڑے تو اترے نے اللہ دے پاک پیغمبر دے گوڑ پہنچے اس طرح پیشانی تو گوسا دن دے نے نال فرمان دے نے بی ابی انت و امی اے اللہ دے پاک پیغمبر میرے ماں باپ تواڈے تو قربان اللہ تواڈے تے کدے دونوں دا زمانوں فرمان گے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی لوکاں دی طرف متوجہ ہوئے خطبہ ارشاد فرمایا نال نصیحتاں کردے نے لوکوں جڑا بندہ اللہ دی عبادت کریا کرتا سی یاد رکھو اللہ کل بھی موجود اللہ اج بھی موجود ہے حی اللہ یموت لیکن جڑا عبادتاں کرتا سی اللہ دے نبی دیاں عبادتاں کرتا سی غور نہ سن لو اللہ دے نبی جدائیاں دے گئے نال قران مجید دی آیت پڑھ دے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل آیت سنیے عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حسرت تلوار سڑتی کہتے ہیں منو سمجھ آ گئی عمر بہادر جدوں چہرہ تکایا سی عمر بہادر جدوں چہرہ تکایا سی غم نے دیوانہ کیتا ہوش بلایا سی پکڑ تلوار اس نے آنکھ سنایا سی مریانا آنکھو سونے تائیں روتا صدیق رو رو آنسو برسام دا روتا صدیق رو رو آنسو برسام دا نالے قرآن پڑھدا خطبہ فرمام دا عمر پیارے تائیں دلوں سمجھام دا سنو میں دساں تساں تاہیں توحید دا پیغام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے یاد کروا دیتا ہو گیا فوت اج جگہ دا پیر جے ہو گیا فوت اج جگہ دا پیر جے ہر ایک نے فوت ہونا لکھی تقدیر جے زندہ ہمیشہ رہنا اللہ قدیر جے زندہ ہمیشہ رہنا اللہ قدیر جے اور کوئی زندہ رہنا نہیں اے باز تقریر سونے صدیق سنائی آ عمر پیارے تائیں ہوش کچھ آئی آ رکھی تلوار آکے قسم خدائی آ آئیے ان سمجھ میرے تائیں اللہ جلال اس بات نو دل اندر راسخ کرنے دی توفیق عطا فرمائے اے عارضی ہے اے جہاد عارضی ہے اے دنیا دا میلہ عارضی ہے اے بہار خوشیاں عارضی جانے میرے بھائیو ہر ایک نے جانے باقی رہنے والی ذات ہے اے کیڑی ذات ہے اللہ دی ذات ہے باقی رہنے والی ذات ہے اللہ دی ذات ہے اے توحید والی بولی جدو دل دی اندر آ جایا کردی ہے نا اے دنیا بھی بڑھ جایا کردی ہے آخرت بھی بڑھ جایا کردی ہے سیرت صدیق رضی اللہ تعالی عنہ دا دوسرا پیغام میرے بھائی اتباع سنت دا پیغام ہے کہ وہ کلمے دے دو حصے لا الہ الا اللہ محمد رسول اللہ پہلا حصہ توحید والا سیرت صدیق دا پہلا پیغام توحید دا پیغام اور دوسرا پیغام میرے بھائی اللہ دے پاک پیغمبر دی اطاعت تے فرما برداری دا پیغام ہے جتے اللہ دے نبی دا فرمان آ جائے جتے اللہ دے پاک پیغمبر دا حکم آ جائے ویکھ نہ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی
اللہ کے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بولتے کس طرح تن متن قربان کر دین والے صحیح بخاری 393 نمبر روایت سیدنا ابوبکر صدیق فرماندے نے لستو تارکن شیئا کان رسول اللہ یعمل بہ الا امرت بہ فانی اخشا ان ترکت شیئا من امره جیڑا عمل کریا کردے سی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کریا کردے سی آج اگر ابو بکر اس عمل تو موڑ دائے منو لگ دا کہ میں گمراہ ہو جاؤں گا جیڑا اللہ دے نبی دی بات نو چھڑیا کردائے ہدایت نہیں بلکہ گمراہی ہو دے کارتے دن رایا کردی اور صحیح بخاری 399 نمبر روایت اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری دا اتنا لفظ دی اندر ابو بکر صدیق اظہار پہ کرتے نے واللہ لاقاتلن من فرق بین الصلاۃ والزکاۃ اللہ دے پاک پیغمبر دی زندگی دے اندر کس طرح لوگ زکات ادا کرے کرتے لیکن نبی دی وفات تو بعد کچھ لوگ اپنی زبان نو بے لگام کرتے نے زکات دے معاملے دی اندر ابو بکر صدیق فرماتے نے جو شریعت جو اصول اللہ دے نبی نے بیان فرمائے دے مقابلے دی اندر اگر کوئی جرت کرے گا ابو بکر صدیق دی تلوار خدا فیصلہ کرے گی اللہ دے پاک پیغمبر دی ہدایت اور فرما برداری دا نمونہ ان لفظاں دی اندر بھی پیش فرمایا صحیح بخاری 6726 نمبر واللہ لا ادع امرا رأیت رسول اللہ یصنع فیہ الا صنعته او کم جڑا اختیار کیتا اللہ دے پاک پیغمبر نے اختیار کیتا ابو بکر دی زندگی دے اندر اے نہیں ہو سکدا کہ میں اس عمل کو اختیار نہ کرام حضرات اللہ ذوالجلال آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری دی اندر اسی طرح تڑپ پیدا کرنے دی توفیق عطا فرمائے لیکن اے تڑپ کدو آیا کر دی ہے اے ذوق اور شوق کدو آیا کر دے جنہ پیار محبت اعلیٰ درجے دا ہویا کر دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت اور پیار ابو بکر صدیق نے میرے بھائیو کس انداز دے نال لفظاں دی اندر ڈھالیے جو پیار جو وفا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دکھائی آئیے دیکھیے صحیح بخاری 4036 نمبر روایت ابو بکر صدیق رضی اللہ تعالی اللہ دے پاک پیغمبر دے نال محبت دا اظہار ان لفظاں دے نال کردے نے واللہ لقرابت رسول اللہ احب الیا ان اصل من قرابتی اور جدو اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا نبا ابو بکر صدیق دے مال تو میں نہ ملے آئے اور ہور کسے تو نہیں ملے آئے سنن ابن ماجہ 94 نمبر ابو بکر صدیق نے سنیے پیار دی وجہ تو محبت دی وجہ تو اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں اور بول محبت بھرے حل انا و مالی الا لک یا رسول اللہ حل انا و مالی الا لک یا رسول اللہ اللہ دے نبی تسی مال دی گل کردے ہو میری جند جان قربان دیکھنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جڑا پیار اللہ دے پیغمبر نال کیتا کنا لفظاں دے نال پیش کردے ابو بکر صدیق نکلے بیت اللہ دے اندر اونچی آواز نال اعلان کر دیتا لوکوں لا الہ الا اللہ بول دیو کامیابی تہاڈا مقدر بن جائے گی مکہ دے مشرک ظالم اگے ودے مارنا شروع کر دیتا ماردیاں ماردے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بے ہوش ہو جاندے
اہلِ محلہ خاندان والے نے سے ابو بکر صدیق نو اٹھایا کر لے گئے حضرات بے ہوشی دا عالم کس طرح دی بے چینی تے پریشانی ہوئے گی لفظاں دی اندر کس طرح میں ٹال کے منتر کری کر کتنے گھنٹے گزر گئے ابو بکر صدیق رضی اللہ تعالی نو ہوش نہیں آیا ہوش آیا پہلا جملہ نکلی آئے ابو بکر دی زبان تو نکلے آئے سوچو میرے ویر اج میں بھی محبت اظہار کرنا وا اللہ دے پاک پیغمبر دے نال او پیار ویکھ جڑا پیار کیتا ابو بکر صدیق نے پہلا جملہ زبان تو نکلیا ما فعل رسول اللہ لوکو دسو اللہ دے نبی دا کی حال ہے ماں بول دیئے بیٹا پانی تے پی لے کچھ کھا پی لے کہندے نہیں نہیں فَإِنَّ لِلَّهِ عَلَيَّ اللَّهُ أَذُوكَ دَامًا وَلَا أَشْرَبُ شَرَابًا اوات یا رسول اللہ تسی کیوں نہیں سمجھ دے جتنی دیر تک اللہ دے پاک پیغمبر دا چہرہ ابو بکر نہیں ویکھ لیندا گھٹ پانی دا بھی حالت تو نہیں اترن والا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو لے کر کے اللہ دے پاک پیغمبر دی طرف جایا جا رہے ہیں حضرات تکلیف اور شدت اتنی ہے ایک جنے نے ایک پاسو سہارا دیتا ہے دوسرے نے دوسرے پاسو سہارا دیتا ہے اس طرح چلدے ہیں چلدے ہیں اللہ دے پاک پیغمبر نے دیکھیا فاقب علیہ رسول اللہ فقبلہ قربان جاواں ابو بکر تیری عظمت تے تیری شان تو اللہ دے پاک پیغمبر نے اگے ود کے ابو بکر صدیق نو پھڑیا ہے پیشانی تے بوسا دیتا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ والہ وسلم نے ابو بکر اپنی زبان تو بول دے نے بی ابی و امی یا رسول اللہ بی ابی و امی یا رسول اللہ اللہ دے نبی جی میرے ماں باپ توڑے تے قربان میری جد جان قربان اے پیار کیتا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرات صحیح بخاری 2178 نمبر روایت اللہ دے پاک پیغمبر وقت تو علاوہ تشریف لائے ابو بکر صدیق رضی اللہ تعالی نے ویکھیا پہلے پہچان کے کو خاص معاملہ ہجرت دی بات اللہ دے پاک پیغمبر نے دسی پہلا جملہ جڑا ابو بکر صدیق دی زبان تے آیا الصحبت یا رسول اللہ اللہ دے نبی جی ابو بکر نو تے تہاڈا ساتھ چاہیے تہاڈی رفاقت چاہیے اللہ نے ہجرت دی اجازت دتیاں نے لیکن میرا ساتھ تہاڈے نال اللہ دے پاک پیغمبر فرماندے نے ابو بکر ہجرت دے اندر میرا ساتھی ہوئے گا ابو بکر ہوئے گا امی ایسا رضی اللہ تعالیٰ فرما دیا نے فواللہ ما شعرت قطو قبل ذلك اليوم ان احدا یبکی من الفرح خوشی دی وجہ تو اکھا وچوں اترو آ جایا کر دینے اس کو پہلے نے شی پتا خوشی دے اندروں میرے باپ ابو بکر دی اکھا دی اندر ویکھے جدو اللہ دے نبی نے فرمایا ابو بکر ہجرت دی اندر میرا ساتھی ہوئے گا تے تو ہی ہوئے گا تیاریاں شروع ہو گئی ہجرت دا موقع اللہ دے نبی نے ابو بکر صدیق نو نال لے آپ مکہ چھڑ کے جا رہے ہیں او میرا ویر جی اپنا دیش چھڑنا بڑا اوکھا ہویا کر جائے اپنا وطن چھڑنا پھر بیت اللہ نو چھوڑ کر کے لیکن اللہ دے دین دی سر بلندی اور اللہ دے دین اللہ دے دین واسطے اللہ دی اطاعت اور بندگی دی اندر جڑا بندہ چھوڑ دیتا کردا ہے اللہ اپنا بنا دیا کر دے اللہ دے پاک پیغمبر جا رہے ہیں مڑ مڑ کے ویکھن نالے ہنجوان گیریاں بیت اللہ نو ویکھ کر کے مڑ مڑ کے ویکھن نالے ہنجوان گیریاں کرسا نہ کرسا پھر میں زیارتاں تیریاں چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پوندا میں پاک خدا دے اگے کردان آزا میں
پر تیری اولاد نہیں نیک خبیر دی چل دے جار رات دا ویلا ابو بکر صدیق کدے سچے ہو جاندے نے کدے کھبے ہو جاندے نے کدے اگے ٹرتے نے کدے پیچھے ٹرتے نے ابو بکر جنو کادیاں پریشانیاں لگیاں نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی محبت اور پیار وچ اللہ دے پاک پیغمبر دے سونیا میں سچے ٹرنا وا مینوں خطرہ کو ظالم کبھی وار نہ کر دے میں اگے ٹرنا وا کوئی ظالم پچھو تیر نہ وار نہ کر دے آن والا تیر برداشت کرے گا ابو بکر اپنی جان تے برداشت کرے گا پر چلدے ہیں چلدے ہیں اللہ دے پاک پیغمبر نو کس طرح کندھیاں تے سوار کیتے کس طرح غار دے اندر پہنچے نے پہلے آپ صفائیاں کیتیاں نے سارے خوراک بند کیتے نے کس طرح ایک سوراخ باقی ہے اپنی اڈی رکھ کر کے اللہ دے نبی نو بلایا کس طرح سپ نے ڈنگ مارے نے کس طرح نبی نو بیدار نہیں فرمایا کس طرح اتھرو نبی نے چہرے تے ڈگے نے آقا نے بیدار ہو کے سوال کیتے اے جتنے بھی انداز نے میرے بھائیو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دے انداز نے پیار دے انداز نے ایک او پیار اور او درد جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی امت لئی برداشت کرتے ہیں اور دل دی اندر رکھتے ہیں ایویں دے پیار دی مثال کوئی نہیں اور او پیار جو ابو بکر صدیق نے کیتے امت محمدیہ وچو اللہ دے نبی دے نال کیتے اس پیار دی بھی مثال ہے نہیں ہے کسی نے اپنی بولی دی اندر ان دونوں باتوں اپنے انداز اکٹھیا فرمایا میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیا کیا بات نے میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیا کیا بات نے رب امتی آنکھیں ہر ویلے لمخا کیا بات نے تیرا یار صدیق پیارا ہے جس تن من تے دوبارا ہے تیرا یار صدیق پیارا ہے جس تن من تے دوبارا ہے چایا موٹے بھار نبوت دا چایا موٹے بار نبوت دا اسوار دیا کیا بات نے میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیا کیا بات نے تیرا سونا شہر مدینہ ڈردا سینا ہے تیرا سونا شہر مدینہ ہے جنوں ویکھیاں ڈردا سینا ہے تیرے شہر دیاں سنیاں گلیاں نے بازار دیاں کیا باتاں نے جنے پیر سوراخ تو چایا نہ ستا یار تے اس نو جگایا نا او جن پیر سوراخ تو چایا نا ستا یار تے اس نو جگایا نا سب ول ول پیر تے ڈنگ مارے سب ول ول پیر تے ڈنگ مارے میرے دار دیاں کیا بات میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آنکھیں ہر ویلے غم خار دیاں کیا باتاں نے سونے چندے دا اعلان کیتا سارا پیش صدیق سامان کیتا سونے چندے دا اعلان کیتا سارا
صدیق سامان کیتا سٹی سوئی نہیں جس گھر اندر عیسادیاں کیا باتاں نے گئیاں پھٹ پیران دیاں تلیاں نے او راتاں راتیاں بلیاں نے جس غار دے وچ محبوب گیا اس غار دیاں کیا باتاں نے میرے پیار نبی میرے پیار نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آنکھیں ہر ویلے غم خواب دیاں کیا باتاں نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی نال محبت پیار اور وفا دی ایسی مثال پیش فرمائی کہ مثال نہیں لبدی اور جدو پیار گوڑا ہویا کردا ہے نا پھر زبان تو نکلن والے بول اور قول دی اہمیت اور عظمت بھی دل دی اندر اتنی زیادہ ہویا کردی ہے آؤ ایک مثال پیش کرا نبی دی زبان جو نکلن والے بول دی کتنی اہمیت اور عظمت ہے اللہ کرے کہ وہ عظمت اور اہمیت ساڈے دلاں دے اندر بھی آ جائے کہ زندگی دے ساوی ایسی درست کر لیے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا جانے سال حضرت عبداللہ رضی اللہ تعالی بیان فرماندے نے غزوہ تبوک دا موقع رات دا سناٹا رات دی تاریکی سوتیاں سوتیاں تو کھلی کجرے میں دور ویکھیا اس طرح روشنی نظر آئیے جویں اگ بلدی ہے اٹھ کر کے میں ادھر دی چلنا شروع کر دیتا چلدیاں چلدیاں قریب پوچھیاں وا مندر ویکھیا کنے دا اللہ دے پاک پیغمبر نو دیکھے آ ابو بکر صدیق نو دیکھے آ عمر فاروق نو دیکھے آ رضی اللہ عنہما اللہ دے پاک پیغمبر کول چار پائیے حضرت عبداللہ ذوالبداد المزنی رضی اللہ تعالی فوت ہو گئے اللہ دے پاک پیغمبر اس طرح خود قبر دی اندر اتنے نے حضرات نصیب دی بات ہے کہ دنیا تو بندہ رخصت ہو جائے کفن مل جائے جنازے دی دعاواں مل جان نصیب دی بات ہے دفن واسطے تیری جناب مٹی مل جائے نصیب دی بات کسے نو دفنان واسطے کوئی قبر دی اندر اتریا کسے نو دفنان واسطے کوئی قبر دی اندر اتریا کتنی عظمت اور شان والا صحابی ہے جنو قبر دے اندر اتارن واسطے اللہ دے پاک پیغمبر قبر دے اندر اترے اور فرماندے نے ادنیا الیا اخاکما ادنیا الیا اخاکما اپنے بھائی میرے قریب کرو نا اس میت نو اٹھا کر کے اللہ دے پاک پیغمبر دے قریب کر رہے کون حضرت ابوبکر صدیق اور عمر فاروق رضی اللہ عنہ اللہ دے پاک پیغمبر نے میت نو پڑھیا قبر دی اندر اتاریا اور اللہ کول دعا کر دے نے اللہ میں اس بندے تے راضی ہاں آسمان تے تو دے تے راضی ہو جا اے دعا اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان تو بولیا اے بول اللہ دے نبی دی زبان دے کنے سنے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سنے اج میں تے تو بھی سننے انا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اج میں تے تو بھی سننے اے بول اللہ دے پاک پیغمبر دے بول نے اس پیار نال سنیا کر اس محبت نال سنیا کر سعادت سمجھیا کر بول ابو بکر نے سنے ابو بکر صدیق رضی اللہ تعالی تے کہندے کینے یا لیتنی کنت صاحب الحفرا یا لیتنی کنت صاحب الحفرا ہائے کاش اس جگہ
تھے ابو بکر دی میت ہندی اج اے دعاواں جیڑیاں عبداللہ نو ملیاں نے ابو بکر نو مل جاندیاں حضرات جدوں کسے دی زبان دے بول دی اہمیت عظمت دا اندازہ ہویا کردے نا پھر اس رضی چاہت دل دے اندر آیا کردی ہے اگر میں اور آپ بھی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا لینا چاہنے ہیں حضرات جسم دیاں ایمان دیاں حفاظتہ کریا کر اللہ کے نبی دی دعا مل جائے گی رحم اللہ المتصرولات زبان دیاں حفاظتہ کریا کر جھوٹ نہ بولیا کر چگلی غیبت نہ کریا کر اپنے مسلمان پائی نہ بولنے احترام نہ بولیا کر اکرام نہ بولیا کر پیار نہ بولیا کر زبان دیاں حفاظت کرے گا اللہ دے نبی دیاں دعاواں مل جان گیاں رحم اللہ عمران اصلح من لسانہ جدو بھی بولیا کر خیر دی بات اپنی زبان تو بولیا کر اللہ دے نبی دی دعا مل جائے گی رحم اللہ عمران تکلم فغنما او سکت فسلما اثر دا وقت نمازا پنجے امیت والیا اثر دی فرضا تو پہلے جڑا بندہ چار سنتا پڑھ دے میرا نبی او دے واسطے دعا پہ کر دے رحم اللہ عمران صلا قبل العصر اربع جڑا بندہ تہجد پڑھیا کر دے میرا نبی دعا پہ کر دے رحم اللہ رجلا قام من الليل جڑا بندہ اللہ دے نبی دے فرامین نو یاد کریا کر دے میرے نبی دعا پیا کر دے نظر اللہ عمران سمع منا شیا جڑا مخلوق واسطے آسانیاں کر دے میرے نبی او دے واسطے دعا پیا کر دے رحم اللہ رجلا سمعا اذا باع وسمعا اذا اشترى وسمعا اذا قضى اللہ ذوالجلال ان کماں نو اختیار کر کے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا دا حقدار بننے دی توفیق عطا فرمائے سیرت صدیق دا پنجواں پیغام میرے بھائی زبان دی حفاظت دا پیغام ہے کیا کرتے سی نا ان حاجاب اوردنی شر المغارے اے زبان جدی وجہ تو مسلسل اگر بندہ حفاظت نہ کرے اللہ دے ہاں ذلیل اور ذلیل اے بندہ ہوندا چلا جاندے لیکن زبان دا اچھا استعمال میرے بھائیو اگر زبان دا استعمال سیدھا کر لیں گے نا اللہ بگڑے کام بھی سوار دیں دے یصلح لکم اعمالکم تیری زبان سیدھی ہو جائے اللہ گناہ بھی معاف فرما دیں دے ویغفر لکم ذنوبکم کامیابیاں تیرے نام لا دیں دے فقط فاز فوزا عظیما پوچھنے والے نے پوچھا نجات کیویں ملے گی فرمایا امسک علیک لسانک بلکہ جنت دے داخلے دی بات پوچھی فرمایا فکف لسانک الا من الخیر تیری زبان تو نکلے خیر کی بات نکلے اے زبان دی حفاظت تو لے کے آئے گا اللہ جنت دا مہمان بنا دے سیرت صدیق دا چھیواں پیغام میرے اور آپ دے نام میرے بھائیو انفاق فی سبیل اللہ دا پیغام ہے اللہ دے رستے دی اندر خرچ کرنے دا پیغام اللہ دے نبی نے فرمایا نا چندے دی ابھی حضرت عمر فاروق رضی اللہ تعالی نیت بنائی کھڑے کہ پہلی پوزیشن میرے آئے گی کرتا آپ دا سامان لے آتا ہن کہندے نے ابو بکر صدیق تشریف لائے پوچھے ابو بکر کر کی رکھ کے آیا کہندے نے سونے اللہ دا پیار چھوڑ کے آیا نبی دی محبت چھوڑ کے آیا اب قید لہم اللہ و رسولہ باقی سب کچھ ہی لے آیا اللہ دے رستے دے اندر خرچ کرنا میرے بھائیو جدوں استطاعت دے مطابق اے بندہ اللہ دے رستے دے اندر خرچ کرتا ہے نا فرشتے بھی او دے واسطے دعا کریا کرتے اللہم اعط منفقا خلفا اے خرچ اللہ دے رستے دے اندر کرتے نا اللہ گناہوں نوں تو دتا کرتے والصدقۃ تطفی الخطیہ کما یطفی الماء النار جدوں اللہ دے رستے دے اندر خرچ کرتے نا اللہ بیماریاں نو شفا اندر بدل دیتا کر دے داو مرزاکم بالصدقہ قبر دے اندھیرے روشنی دے اندر بدل جایا کر دے جدوں اے بندہ خرچ کریا کر دے
اللہ دے رستے دی اندر خرچ کریا کر دے ان صدقہ لتدفع عن اہلہا حر القبور اس بندے نو قبر تو بعد میدان حشر دی اندر اللہ دے عرش دا سایہ ملیا کر دے جو خرچ کریا کر دے طاقت دے مطابق اللہ دے رستے دی اندر خرچ کریا کر دے ورجل تصدق بصدقت فاخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه جہنم تو نجات دا سامان بنیا کر دے جدوں دے بندہ خرچ کریا کر دے اللہ دے رستے دی اندر اتق النار ولو بشق تمرۃ اور فرمایا فإن لم تجد فبكلمة طیبة اگر اتنی بھی طاقت نہیں کہ کوئی معمولی جی چیز بھی تسی اللہ دے رستے دی اندر خرچ کرو تے پھر کی کرو فَبِكَلِمَةٍ طَيِّبَةٍ زبان تو بولے اگر سونا بولے اگر زبان تو بولے اگر سونا بولے اگر دل توڑن والے بول نہ بولے اگر محبت والے بول بولے اگر جدی اندر اخلاق ہوئے احترام ہوئے اکرام ہوئے محبت ہوئے او پائی اگر تو جملہ بھی نہیں بول سکدا تبسم کفی وجہ اخیک لتا صدقہ دل وچ کوڑ نہ رکھیا کر نفرت نہ رکھیا کر خدورتا نہ پالیا کر تعصب نہ پالیا کر حاسد کے بخائے گا اللہ تیرے ہاسے نو بھی صدقہ بنا دیں گے اللہ ذل جلال آپس دی اندر اس پیار اور اس محبت دے نال زندگی گزارنے دی توفیق عطا فرمائے جو پیار صحابہ کرام نے سکھلایا اور اس انداز دے نال زندگی گزارنے دی توفیق دے جو انداز دکھایا صحابہ کرام نے دکھایا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین